حدیث مبارکہ اس لیے عرض کرنے لگا کہ کوئی یہ نہ سمجھے کہ جناب صرف جذباتی انداز سے کہہ گئے نے حضور نے رب کو دیکھا، یہ دے اتے اتنے دلائل موجود نے کہ میری ساری تقریر نہیں 2 دن دی تقریر دے اتے ہو سکتی ہے کہ میرے نبی کو اللہ نے معراج کی رات اپنا دیدار عطا فرمایا، مگر میں جڑی آیتاں پڑھیاں نے نا او دے اتے میں خود او دا ترجمہ کراں تے او دے اتے خود دلیل دواں، میں حدیث وچوں دینا تانوں دھیمے لہجے دے دینا۔ فرمایا صحیح بخاری، فرمایا یہ جو ہے نا کہ ثم دنا، پھر وہ قریب ہوا، فتدلا، پس وہ اور قریب ہوا، کتنا قریب ہوا، فکان قاب قوسین، ایس منظر میں تو سمجھ لو نا تے کیوں نہیں بول دے پھر سبحان اللہ سبحان اللہ۔ فکان قاب قوسین تے میں بڑا فاصلہ رکھ کے منظر بیان کیتا ہے، وگرنہ مفسرین کرام نو فرماؤ پڑھو او آندے نے پر وٹے جتنے قریب نے ایک قرب قاب قوسین، بعض آکھدے نے نہیں اکھ دیاں پلکاں جتنیاں قریب نے ایک قرب قاب قوسین، امام راضی آکھدے نے نہیں اکھ دی سیاہی تے سفیدی جتنی قریب ہے ایک قرب قاب قوسین۔ اللہ اپنے نبی کے قریب ہوا، نبی اپنے رب کے قریب ہوا، کتنا، فکان قاب قوسین، حضور قوسین کے مقام پہ آئے، اللہ قوسین کے مقام پہ اپنے محبوب کے قریب آیا، اللہ فرماندا ہے اتنا قرب ہویا، فرمایا نہیں او ادنا، میرا محبوب تے معراج دی رات اے دے تو بھی قریب ہوئے، اچھی کیوں نہیں کہندے سبحان اللہ سبحان اللہ۔ میرا محبوب تو اس کے بھی قریب ہوا، اس کے بھی قریب، او ادنا یا اور قریب ہوا، ہونا جڑا قرب ہے نا، بڑے لوگ آکھن گے نہیں یہ تو جبریل کا قرب تھا، میں کہا جبریل 24,000 مرتبہ حضور کو لایا تے تھے قرب نہیں ملیا، کیڑا سمجھے گا تے بولے گا سبحان اللہ سبحان اللہ۔ ہن ہر گل دے اوتے میں کلیجہ کھول کے تے تواڈے سامنے نہیں رکھ سکدا کہ میں ساریاں گلاں چھڈاں تے ایکو گل دے پیچھے لگ جاں، کچھ تے سمجھو نا یار۔ او میں کہ حضرت جبریل دا قرب ہی رب نے اپنے محبوب نو عطا کرنا سی تے جبریل نو مکے حضور دے پیچھے، مدینے حضور دے پیچھے، پہاڑاں تے حضور دے پیچھے، غاراں وچ حضور دے پیچھے، یاراں وچ حضور دے پیچھے، مسجد وچ حضور دے پیچھے، گھر وچ حضور دے پیچھے، بستر وچ حضور دے پیچھے، میدان وچ حضور دے پیچھے، صحرا وچ حضور دے پیچھے، اوے جنگ وچ حضور دے پیچھے، بازار وچ حضور دے پیچھے، اوے جبریل دے پیچھے پیچھے چلدا رہے، 24,000 مرتبہ حضور کو لائے تے معراج دی رات ایک تیرا قرب ہے۔ میں کہ جے میں گل کراں کوئی رد کر سکدے، حضرت گل کرن کوئی ٹھکرا سکدے؟ صحیح بخاری اٹھاؤ، جلدوم اٹھاؤ، حضرت کریم نبی صلی اللہ تعالی علیہ وسلم کیا رب کے قریب ہوئے، رب اپنے نبی کے قریب ہوا، میری گل نہیں۔ حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے حضور پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا دنا الجبار رب العزت فتدلا حتی کان منہ قاب قوسین، فرمایا معراج دی رات رب ساڈے قریب ہویا، اساں رب دے قریب ہوئے۔ اچھی یار اچھی یار اچھی یار۔